حسین یا حسین یا حسین یا حسین لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا میرا مشکل کشا بابا نجف نزدیک ہے تیرا کھناڑ بجڑی کنواں بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا میرا مشکل کشا بابا زخم اپنے دکھے دینا میں دل تیرا رکھے دینا زخم اپنے دکھے دینا میں دل تیرا دکھے دینا میں دل تیرا رکھے دینا ایہو آدھی ہاں دیکھے ہاں میری زخمی رضا بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دیور تھئی گا میرے بابا سجاد زیور رہ گئے زندان تھک گیا قیدی نہ سکے سیدہ دے اماں سجا قیدر بی بی آدھیے ظالم ایک مکان خالی کرا دے مکان خالی ہو جیا شام پہلی مجلس پڑھیے جعفر تیار دنو تیرو کیا جے شام جمائیاں شام رش دے رہی تماشائیاں دا ہجوم ای میلی بیبیاں متا کہیں دی دل وچ حسرت رہ گئی ہوئے ہن تو کو روکن والا کوئی نہیں میں مدینے پئی ویندیاں کہیں بھی دل وچ کوئی حسرت رہ گئی ہوئے علی دی بھی حاضر ہے عزادارو بی بی شام دی نگری دو مخاطب تھی کہ گل کیتی ہے تے کسا ہو رہا سا سماج کے میں دھیان کے تیری ٹیکے تیج مہمان نوازی کی تھی میں کون یاد رہنا پہ کے وہ تیرے ہر ایک موڑ میں خون روایا ہو گیا کھا دربار ردا سے کے بی بی آدھیے چیلے میں ویکھوں بازار تیرے وہ ایوے کئی مستور نہ دے میرا مشکل کشا بابا میرے بازو جو زخمی ملن باس تو ونجنا
مشکل کشا بابا تبلیغ دے دے تیہا میرے ہاں بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دے تیہا میرے ہاں بابا میرا مشکل کشا بابا آکے بہلول مخدومہ نیاسی دیتا ہی قائم آکے بہلول مخدومہ نیاسی دیتا ہی قائم نیاسی دیتا ہی قائم میرے سر پاک وجرا سی ایویں خاکے شفا بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دے تیہا میرے ہاں بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دے تیہا میرے ہاں بابا میرا مشکل کشا بابا لتے تبلیغ دے دے